मुड़ आख्या जे अल्लाह अकबर। हुण मैं तफसील च नहीं जावां, इक्के जुमले च बात दोहरावां, जे पंज तन पाक दी मोहब्बत ना नसीब होवे ते ना फसलां चंगियां ते ना नस्लां चंगियां ना शकलां चंगियां ना अकलां। अल्लाह सोहणे ने हज़रत आदम अलैहिस्सलाम नूं चीज़ां दसियां। अल्लाह सोहणे ने हज़रत आदम अलैहिस्सलाम नूं खुद चीज़ां दसियां। अगे तुसां फरमाया कि बंदे दा पुत्तर, बंदे दा पुत्तर, इस भवाने दे तहसील दे विच पता नहीं होर ते है या नहीं, बहरहाल इस भवाने तहसील दे विच ना जी एक नसाब आया जी, कायदा आया है अरबी का जी। ये हुण पौना पढ़ाना शुरू किया तकरीबन 2-2.5 महीने हो गए। उस उन्होंने एक तहरीर लिखी है जी, उस तुम हम थोड़ा जि मफूम दसना। तहरीर उन्होंने लिखी है जी, अल्लाह ताला ने अपने बंदे हजरत मुहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि व आलिही व असहाबिही वसल्लम को जिब्राइल के जरिए तालीम दी। नाउस बिल्ला सफार तौबा। ठीक, बस बस ठीक हो जी, सारे दी गल पहुंच गई शाहरन जी। सुभान अल्लाह, अल्लाह अकबर। ए नतीजा किस गल दा है? हुण ए जेड़ा निसाब च सारा कुछ आया पिया, मैं पंजाबी तुहानू आखिया चा, शाह साहब फरमा रहे ने भी हुण कायदा आया तो उन्हें स्कूलों च उन्हें पढ़ाना शुरू कर दिता है। अल्लाह ने जबरील के जरिए अपने नबी नूं, यानी साढ़े नबी नूं, हज़रत मुहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं पढ़ाया। जबरील के जरिए, जबरील आके पढ़ाया, अल्लाह घल्या तो जबरील पढ़ा गया। इहदा मतलब है कि अनपढ़ा जदा पहली आयत लैके जबरील आए तो उन्होंने आख्या कि गारे हिरा इकरा पढ़िए, तो मेरे आका ने फरमाया मां आना बेकारी मैं पढ़न वाला नहीं। पठिया खबीशा गुस्ताखा ने रसूल ने इस लफ्ज का तर्जमा किया है कि हजूर ने फरमाया मैं पढ़िया हो ही नहीं। सुभान अल्लाह, ना आपने फरमाया मैं पढ़ने वाला नहीं, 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 नहीं। मैं पढ़ाने वाला। सुभान अल्लाह, अच्छा ये जिब्रील के जरिए तालीम दी, अल्लाह पे फरमाया मैं तो महबूब नो मुअल्लिम बना के घलिया, व युअल्लिमुहुमुल किताबा वल हिकमा। हुण ये सच्चन के अल्लाह का कुरान सच्चा, ये जदा गुस्ताखी तो बेअदबी करन ते, अच्छा एक गल किस का नतीजा है भी कितने हुण पहुंच गए? कदी ये जाहिल कौम आंदी है, सारे पढ़नगे बच्चे। जी मैं अर्ज करना, कदी ये जाहिल आंदे ने भी हजूर दे वालिदैन जन्नत च नहीं जाना, कदी आंदे ने अली दे बाप जन्नत च नहीं जाना। सुभान अल्लाह, हुण सुन लो भी साडी निसाब च आया पे, खबरदार साडा नबी कायनात दा मुअल्लिम। सुभान अल्लाह, अल्लाह पे फरमांदा है अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीह। अगली गल पीछे कर जा, पहले अलिफ लाम मीम दा तो सारे मौलवी रल के तर्जमा करें। सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, जी हुण इहदा की मतलब है, तर्जमा ही कोई नहीं। अलिफ लाम मीम इहो राज है जिहड़ा अल्लाह अपने ते महबूब दे दरम्यान रखिया, इत्थे ते जिबरील भी आख गया सुणिया मैनूं ते सोरी का नहीं लगी भी इहदे च हिकमत की है, जिस राज दा जिबरील नूं नहीं पता मुहम्मद ओह भी जाणदा है। वाह वाह, क्या बच्चे मेरे वेखण, बच्चे ज़ालिकल किताब अल्लाह फरमा मेरा महबूब ए ओ किताब। बाला मैं हाथ बन के बाला तरला पकड़, मेरी गल सुन लो, स्कूलों को नहीं तुम किसी पढ़ाने, मेरा महबूब ए ओ किताब है। अच्छा किताब पई है कोल, होना चाहिए सी ए हाज़ल किताब, सुनिया ये किताब। क्या बात है भाई चिश्ती साहब, मैं उर्दू नहीं छेड़ू ने तो मैं चनाव के किनारे ते बैठा, मेरे दिल में पंजाबी च गल कर, एक किताब होना चाहिए सी एक किताब ना, अल्लाह फरमाया ओ किताब, ज़ालिकल किताब। मेरे जुमले नोट हो रहे, बल्कि पूरी दुनिया सुनी दे पै, इंटरनेट ते मेरी गुफ्तगु पूरी दुनिया सुन दी पे, ज़ालिकल किताब ए मेरा महबूब ए
وہ کتاب یا اللہ وہ کیڑی کتاب فرمایا سونیا جیڑی میرے کول پڑھ کے آیا سبحان اللہ سبحان اللہ واہ جی واہ سبحان اللہ لا ریب فی اے دے وچ کسے قسم دا شک نہیں کوئی نہیں کہ قرآن سارا ہے کہ حضور دا کردار گفتار اعمال افعال محبوب دی صورت سیرت سونے دیا گلا نے یہ جی گلا شک کوئی نہیں وہ ذات چ کی شک کر سکتا جی گلا شک کوئی نہیں اللہ اکبر جبریل نے آ کے پڑھایا جبریل نے جبریل آ کے آنا پیا یا رسول اللہ کاف میرے آقا نے فرما علم تو میں جاننا اگلی گل کر یا میرے آقا فرما میں بھی جاننا ہا جاننا یا جاننا عین جاننا سواد جاننا سورہ مریم دی ابتدائی ہے کاف ہا یا عین سواد جبریل امین عرض کردے نے یا رسول اللہ میں تیرے فضل ہا درو خزیبا دی قسم اے لے کے تے پیغام میں آیا مینوں سور کوئی نہیں بھی اندیج کی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا بات کیا بات ہے کیا بات ہے جی بچے جوان بزرگ میری ماواں بہناں بیٹیاں جتھے دی آواز جا رہی سن لو اس جہلیت اس خباثت دی اصل وجہ ہے درے اہل بیت مصطفیٰ تو دوری سبحان اللہ واہ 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 شاہ اور میرے ذمہ لائی گل بھی نتی پڑھاؤ جدا تائیں علی دی غلامی نہ نہ کر سو علم دی سمجھ کوئی نہیں آنے مینو علی دی قسم نے میں گل پوری کیتی نے بھاوے کوئی وہابی ہے شیعہ ہے سنی ہے دیوبندی ہے تو دنیا دا کوئی بھی علم پڑھنا چاہنا ہے نا علی دی محبت تو بغیر علم نہیں پڑھ سکتا کیا بات ہے ایک لفظ ہے تعلیم بولو کی ہے تعلیم بچے میرے دھیان کرن نہیں تو انہوں میں کٹنا ہے ریسے نے چھرک لفظ کی لفظ میں بول گیا تعلیم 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 واسطے ارباں خرباں روپے خرچ کیتے جا رہے ہیں جی تعلیم ادھر کوئی فرقہ وریت دیتے کوئی سیاسی بات نہیں اللہ کرے میری یہ گل انہیں سکولوں تک پہنچ جائے انہیں قانون دانوں تک پہنچ جائے تعلیم تعلیم دے حرف ہیں پانچ سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ کتنے پانچ پہلی گل تو بھی لفظ تعلیم ہی بندے نوں آندا پیا پنجا تو بغیر تو کی پڑھوں سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے مر تعلیم دا تعلق ہے انسان نال سبحان اللہ نہیں بولے نے مار مچھی نال سبحان اللہ لگیا نال سبحان اللہ کنا نال انسان نال انسان نال لفظ تعلیم دے حرف بھی پانچ لفظ انسان دے حرف بھی پانچ نے سبحان اللہ سبحان اللہ پانچ تن پاک دی محبت دے بغیر انسانیت نہیں آ سکتی جی او سنو تعلیم دے حرف کتنے بول گیا پانچ پانچ پہلا حرف ہے تے دوسرا این تیسرا لام لام چوتھا یہ سارے بولنا ہے پنجواں میم اے پانچ حرف تعلیم دے میرے لیے ویکھنا نے پانچ حرف تعلیم دے اللہ اکبر کدی حضور دی آل دے بوئے تو اسی پیچھا نہ ہٹئے نہ کوئی وابی ہوئے نہ کوئی شیعہ ہوئے نہ کوئی سنی ہوئے نہ کوئی وادیو بندی ہوئے نہ کوئی جھگڑے ہوئے نہ جھیڑے ہوئے مصیبت پہ گئی ہے بھی اسا بوا چھڈ دیتا ہے مصیبتاں ساڈے گھراں چ آ گئی سبحان اللہ میں ہاتھ بدی بیٹھا نے اگر کوئی اس دنیا تے چاہتے نے وہ بھی اہل بیت مصطفیٰ دے دروازے تو جے قبر اچ آسانی چاہتے نے وہ بھی اہل بیت مصطفیٰ دی محبت نہ جے حشر اچ کامیابی چاہتے نے تو پھر بھی اس سے بوئے دا صدقہ سبحان اللہ اچھی آتا چاہتے سبحان اللہ انتظار بھی دھیان کرنا میں پانچ حرف گن گیا تعلیم دے بچیاں لے دھیان میرے لے بھائی سبحان اللہ آپ ہور ہی تو کلوز کر لیسا ہے نا اے چلو بات پلے آپ پہ جائے تبلیغ ہو جائے پانچ حرف ان کس دے بھائی تعلیم دے سارے بولو کس دے تعلیم دے پہلا حرف ہے تے آخری ہے میم پہلا تے آخری میم اے جنہ نصاب وچ گل لکھی ہے نا وہ نہ کوئی علی دے کچھ لگ دے نہیں تے نہ نبی دے کچھ لگ دے نہیں کیا بات ہے کیا پہلا حرف تے آخری میم اے دے وچ ترائے حرف اور میں پڑھنے جوڑ دا میں کرنا ہے
عین لام یہ کی بن گیا؟ علی۔ کیا بات ہے بھائی مارسلمان، کی بن گیا؟ علی۔ اے تعلیم دے وچ علی ہے، تعلیم دے وچ علی۔ ہن مٹھی مٹھی سمجھ آئی سرکار نے کیوں فرمایا انا مدینۃ العلم و علی شم بابھا؟ میری گل غلط ہو سکتی، تہاڈی گل غلط ہو سکتی ہے، کائنات دا نظام بدل سکتا ہے، چند سورج ستارے بدل سکتے نے، زہرا دے بابے دا فرمان نہیں بدل سکتا ہے۔ میرے آقا فرمایا میں علم دا شہرا، علی دروازہ، اے دا مطلب ہے اودوں تک علم دی خیرات نہیں ملنی جدا تک باب العلم تک نہیں پہنچے گا۔ دروازہ تک نہیں، صحیح ہے، پلے پے گی گل۔ محمد جی پڑھے ہویا کوئی نہیں، آ تے جبریل پڑھایا آ کے، اے ساڈا نہ عقیدہ ہے نہ ساڈا ایمان ہے تے نہ اسی اس گل نو مننے ہیں۔ اللہ پہ فرماندا ہے میرا محبوب تو معلم بن کے آیا ہے۔ اللہ اکبر۔ اچھا ایک دسو کا اپنی آپس کی گل ہے، بندے ضد کرن تے آ جاون تو بڑی بڑی گلا کر لیں دے۔ جی جی، حضور پڑھے ہوئے کوئی نہیں، اچھا پڑھے ہوئے کوئی نہیں، تے وہ مڑ جی خدشات کو لکھنا ہوں کرنا ہوں کہ نہیں، تو اکی جی سیاپا لکھ دیا مرضی دے مالک۔ او بابا ہیڈ ماسٹر بیٹھا ہے ہائی سکول، اگے جی ان پڑھ ہے تے پڑھیندا کون ہے دی جگہ تے، اگے اوتھے جڑے 8ویں دے طالب علم ہیں، اے من لے چھو کوئی نہیں مننے چمدی نہیں، کیوں اے ہیڈ ماسٹر دی گل نہیں مننے چمدی، محمد دی کیویں مان لے؟ کیا بات، وہ کیویں مان لے چپ کر کے؟ شہابا کے لکھ دے ہن، کیڑے صحابہ لکھ دیا حضور نو لکھنا نہ آمدہ تو پڑھنا نہ آمدہ؟ اکھے حضرت علی، سبحان اللہ جا کے دے تے، میں کہ حضرت علی کتے پڑھے نے؟ اگر انہوں نے پڑھنے دی کیڑی لوڑی، انہوں نے حضور دی زبان چوسی ہوں جنہ زبان چوسی ہے۔ اچھا جس محبوب دے تھک مبارک چ کمال ہے کہ اس دے چوسن والا علی بندا ہے، محمد دا کی مقام ہے؟ اچھی آکھو نا، جس محبوب دے لاب دہنے مبارک دے اندر کمال ہے، نکلو جہلیت تو، خبرداری ہو جو کوئی پڑھاوے سکول ہے انہوں آکھو بھی اسے نہیں پڑھتے، سانو وہ علم نہیں چاہیے جس سے گستاخی ہوئے محبوب دی۔ سبحان اللہ جی، بہت خوب، ایتھے آ کے پھر ساڈے سارے بیلی چوک ہو جاندے، کوئی ذکر علی چکر شیعہ ہو گیا، ذکر پنج تن پاک چکر شیعہ ہو گیا، ہن ایڈی وڈی گل نہیں، کتاباں چ لکھی پئی سکولاں چ پڑھیندے پئے، ہن سارے چوک پئے۔ سبحان اللہ، ساڈے بچیاں نوں خراب کیتا جا رہا ہے، تے مین دی وجہ اس گھر نال دشمنی ہے۔ سبحان اللہ جی، حضور دی آل نال دشمنی کیتی جا رہی، تے جن نے اس گھر نال دشمنی کرنی ہے ایمانداری نال دسو۔ بس آخری میرا جواب دیو گل، تے میں گل اگے لے چلنا بھائی، اللہ بخش دے حکم دی تعمیل کراں تے آیت دا ترجمہ کریے۔ اے سارے ویندے پنے میرے، بندہ سورج نال جاوے کبڑی، تے سورج لے منہ کر کے سورج نو تھکے پیا، تھک سٹے سورج لے تے کدے جس اپنا جس اپنے تھوڑے بندے بلے اپنا، کیا بات، کدے جس اپنا آپ تے۔ اے جڑے اس گھر نال دشمنی کر سن، اس گھر دا کی جانا، اس گھر دے قصیدے تے اللہ پہ پڑھدا، کیا بات، سبحان اللہ، بے شک وہ بھی اپنے آپ نال دشمنی کر، اپنے آپ نال، کیا بات ہے تیری بھائی، اپنے آپ نال دشمنی، تے اینا گلہ تو یزیدی سرے چڑھ گئے۔ سبحان اللہ، آؤ حسین دے دروازے تے آؤ، سبحان اللہ، در اہل بیت تے آؤ، سبحان اللہ، سبحان اللہ، ایک کیڑی چیز ہے جڑی اس بوئے تو نہیں ملدی، ہر چیز، سبحان اللہ، سبحان اللہ۔ میرے بھائیو بزرگو دوستو توجہ فرما، پنج تن پاک دا ادب تے